پچھلا خطبہ بھی سنیا کہ رسول کریم علیہ السلام دی بنات طیبات دے بارے رسول پاک علیہ السلام دی بیٹیاں، مگر وہ دے بارے ایک میرے ذہن خلش رہ گئی اور کچھ دوستاں بھی توجہ دلائی بالکل ٹھیک کہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تذکرہ بہت ہوندا رہا، کیونکہ حسن حسین دی ماں ہے فاطمہ، حضرت علی دی بیوی ہے، جنت دی عورتوں دی سردار، وہ دا بیان بھی ہوندا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دو بیٹیاں حضور دی خامد ام کلثوم دے رقیہ دے، انہوں دا بھی بیان ہوندا، وہ خلیفۃ المسلمین ہے، بڑے مرتبے دے آدمی، مگر وڈی بچی دا تذکرہ بہت گھٹ ہے، اور وہ خامد دا ذکر تے برائے نام ہی شاید کسی نے کیتا ہوئے، ورنہ پتہ ہی نہیں وہ کہدے کرن دی سی زینب رضی اللہ تعالیٰ عنہ۔ اس تو میرے دل نے منیا نہیں، اس گل میں نامکمل چھڑتا جائے، سارا تو بڑی بچی دا تذکرہ اور وہ خامد دا تذکرہ بھی آنا چاہیے۔ زینب ایڈا پیارا نام ہے، ساری بدقسمتی ہے، ادھر رونا ہی رویا جا سکتا کہ دنیا تک کے سانوں کہڑے پاسے لے گئی، بسی فنکار تے فنکارہ جڑیاں نا انہاں دے نام پسند کر لے، ہنا تے ہما تے فلانے، مگر وہ نام جڑے پاک بیبیاں دے سی ارجنا تو بہتر نہ ہی کوئی نہیں، وہ دل کسی کا دھیان نہیں ہوگا۔ کسی نے دسیے نا بچی جمی تے زینب رکھ لا، خدیجہ رکھ لا، عائشہ رکھ لا، مولوی صاحب فرسودہ، توبہ توبہ، کافران دی اولاد کہ اللہ دے رسول دے گھر دے نا جڑے انہوں پرانے نظر آتے، نویں لبدے پھردے، ہندوؤں دے جا کے رکھ لو، عیسائیاں دے رکھ لو۔ زینب کڈا سونا نام، مانا بھی ایڈا آلہ، شاجرن حسن المنظر طیب الراحہ۔ زینب اس پودے نو کہا جاتا جنہوں ویکھدے سی عرب، اس تو سونا پودا ویکھن چ کوئی نہیں سی، تے او دے نال دی عمدہ خوشبو کسے شے دی نہیں۔ یہ اس پودے دا نام ہے عربی چ جڑا ویکھیا جائے تے بہت سونا اور خوشبو دی جڑی وہ بس دماغ نو معطر کر۔ زینب اس تو رسول کریم علیہ السلام دی بیٹی زینب، دو بیویاں زینب بنت جہش، زینب بنت خزیمہ، گاہ نواسی بھی حضرت علی رضی اللہ دی بچی، خدا نام بھی زینب، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ دی بیوی زینب بینیاں جنہاں دا اندازہ کوئی نہیں، مگر زینب نا نہیں لوگاں چنگا لگا، تو سارا تو بڑی بیٹی رسول کریم علیہ السلام دی زینب ہے، اور وہ خامد سکی ماسی دے پوت پرا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، انہوں دی سکی بہن ہے حالہ، ہے الف لام لا، حالہ، حالہ دا بچہ ہے جہاں نام لقیت ہے، لام کاف دنتیہ یہ ارتوئے، مگر مشہور ابو العاص ہے، ابو العاص ابن ربیع مشہور ہے، کنیت نال اپنی نہ مشہور، جی ابو بکر مشہور ہے، جڑے مولوی نے پوچھا ابو بکر دا نام ہوندا شاید ہی کوئی دس سکے، نا نہیں ہوندا، عبداللہ نہیں پتا، ابو بکر پتا، کنیت پھیل گئی نا، نا پیچھے گم ہو گیا، نا لقیت ہے، ابو العاص کنیت، دوسرا نا عرب رکھ لیں سی ادب نہ بلاؤ لی، جی میں حضرت علی رضی اللہ عنہ کہتے تھے ابو الحسن، حسن کے ابا، رسول کریم علیہ السلام ابو القاسم، قاسم کے ابا، جدوں زیادہ پیار نہ صحابہ بلاؤں سی، فرمایا میرے محبوب ابو القاسم نے یہ فرمایا، بچے کے نام دے اصلی نا لقیت، حضرت خدیجہ دے سکے پان دے حالہ دے بچے، اور حضرت خدیجہ دے بارے حدیث پاک آਉਂਦਾ رسول اللہ اسلام تو پہلاں دی گل کری سی موڑ